حکمت دا دروازہ یا فرمایا اوے بیلیا سوال کر تینوں پتہ نہیں ہے مینوں نبیاں دے تاجدار نے جڑا علم عطا فرمایا ہے ان دے اندر دنیا دا علم بھی ہے زمین دا علم بھی ہے آخرت دا علم بھی ہے آسمانہ دیاں بلندیاں دا علم بھی ہے آپ فرمایا سوال کر میں تیرے ہر سوال دا جواب دیواں گا ہن مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضی آپ دی برکت دے اندر عرض کردا ہے اے علی میرا پہلا سوال ہے وے تہاڈے نبی نے فرمایا ہے جنت دے اندر جنتیاں نو جنتی کھانا ملے گا ہر وقت ہما وقت تازہ کھانا ملے گا اوتھے کدی بھی کھانا باسی نہیں ہوئے گا تازہ کھانا انہاں نو ملے گا میں کہن لگا کہ اس گل نو میری عقل تسلیم نہیں کر دی مولا کائنات آپ نے فرمایا اگ بنان والا کون ہے کہندا ہے اللہ ہے فرمایا کدی اگ بھی باسی ہوئی ہے کہن لگا نا اگ کدی باسی نہیں ہوئی ہے اللہ اکبر آپ فرمایا جیڑا میرا رب اگ نو باسی دنیا دے اندر اوہ نہیں ہون دیندا ہے او جنت دے اندر جنتیاں کھانیاں نو بھی باسی نہیں ہون دے گا اینی گل ہوئی ہاں ٹھیک تہاڈا کچھ جواب مینوں سمجھ آیا ہے ٹھیک ہے چلو ایک دا جواب دے لے ہن دوجے دا جواب دیو نا پھر پتہ لگے گا ٹھیک ہے نا آگا میرے اور بھی سوال ہے مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضی آپ نے فرمایا بیلیاں سوال کر میں علی ہاں میں جس در تو پڑھیا ماں اوتھے علم دی کمی کوئی نہیں ہے میں ہر تیرے سوال دا جواب دیواں گا وہ کہن لگا کہ جدوں تسی نماز پڑھ دے ہو قیام ایک واری کر دے ہو رکوع ایک رکعت ایک واری کر دے ہو قومہ ایک واری کر دے ہو سجدے 2 واری کیوں کر دے ہو آپ نے فرمایا بیلیا سون جواب اسی ایک رکعت دے اندر 2 مرتبہ سجدے کرنے ایک واری سجدہ کرنے اللہ فرما رہے ہے بیلیا جس مٹی تے سجدہ کرنا پیا ہے اے بیلیا تینوں میں اس مٹی دے وچوں بنایا ہے فرمایا کہ دوسری مرتبہ سجدہ سی تاں کرنے اللہ فرما رہا ہے اوے بیلیا ایسے مٹی دے اندر ہی تو جانا ہے کہن لگا کہ جناب جڑا 2 سجدیاں دے درمیان وقفہ کر دے ہو جڑا 2 سجدیاں دے درمیان رک دے ہو ٹھہر دے ہو ان دا مطلب کی ہے شیر خدا علی المرتضی آپ دے علم نے جوش ماریا آپ فرمایا او بیلیا اللہ دسنا چاہندا ہے جنہ کو 2 سجدیاں دے درمیان وقفہ ہے اے بیلیا تیری اینی کو زندگی ہے تیری بس اینی کو زندگی ہے یہ 2 سجدیاں دے درمیان جنی دیر بندہ بہندا ہے نا اینی کو زندگی ہے او جویں کیا نا کہ پانی وچ بلبلا ہے پانی وچ پتاسا ہے او جڑا پتاسا ہے نا وہ بلبلا ہے پانی دے وچ وہ کنی کو دیر رہندا وہ بارش تیز آوے نا تیز آوے تے یکدم پانی تھلے جمع ہوندا تے کنے بلبلے بن جاندے نے تے او پتہ بھی نہیں لگدا گا او میرا خیال ہے سیکنڈ بعد چ ہوندا پہلے ختم ہو جاندا او حضرت انسان تیری تے میری زندگی اینی کو ہے او حضرت انسان ذرا توجہ کر اینی کو زندگی ہے کیڑے پاسے ٹورے ہوئے کنے خواہشات دے پیچھے دنیا دیا لذتاں دے پیچھے دنیا دے معاملات دے پیچھے کتے دی بھجے پھرنے گیا اینی کو زندگی ساری آج ساں بند ہو جائے تے گل موگی کہانی ختم ہو گئی اینی کو زندگی ہے آساں پھر بھی نہیں سوچ دے گے مولا کائنات آپ کی فرمایا کہ اور کوئی سوال ہے کہن لگا علی اور بھی سوال ہے نہیں مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضی آپ دی بارگاہ دے اندر سوال کردا ہے کہندا ہے علی
آسمان تے جڑے پرندے اڑدے نے میرا سوال ہے وے انہاں دے وچوں حلال کیڑا ہے حرام کیڑا ہے مولا کائنات دا علم جوش دے اندر آیا آپ فرمایا او بیلیا او جڑے پرندے پنچیاں دے نال جڑے پرندے پنچیاں دے نال پکڑ کے ٹھونگ ٹھونگ کے کھاندے نے فرمایا او حرام نے فرمایا جیڑا پرندہ اپنی چونچ دے نال دانا چکدا ہے او حلال ہے فرمایا کہ جیڑا پرندہ چونج نال دانا چکدا ہے ڈائریکٹ چونج نال چکدا فرمایا او حلال ہے چپ ہو گیا فرمایا اور بھی کوئی سوال ہے کہنے لگا علی ہاں ایک سوال ہو رہے گا ٹھیک ہے تے آپ نے فرمایا بول فرمایا کہ جڑے اے پرندے آسماناں تے اڑدے نے تے انہاں دی نظر زمین تے کیوں ہوندی ہے یہ ہمیشہ ظاہری گل ہے انسان ہے سفر کر رہا ہے گا ان دی نظر سامنے آنا سجے کھبے ویندا ہے ادھر بھی ویندا ادھر بھی ویندا آگاں بھی ویندا پیچھے بھی ویندا اوتاں بھی ویندا اے جدوں پرندے تسی غور کر لینا جدوں پرندے اڑدے نے نا انہاں دی نظر ہمیشہ زمین تے ہوندی ہے کہنے لگا مولا کائنات حیدر کرار شیر خدا علی المرتضی باب العلم نو کہنے لگا بیلیا اے جننے پرندے آسمان تے اڑ دے نے انہاں دی نظر زمین تے کیوں ہوندی ہے مولا کائنات شیر خدا علی المرتضی آپ دا جواب سنیا جے آپ نے فرمایا اے جڑے پرندے نے اے سانو پیغام دے رہے نے اوے بیلیو او دنیا والے اساں جننے بھی اڑ لواں گے ایک نہ ایک دن زمین تے آ ڈگا جنہ بھی بندہ اڑ لیندہ نا جنہ بھی بندہ پروازاں کر لے جنہ بھی بندہ اڑ لے اے پرندے پیغام دے رہے ہیں اے حضرت انسان ایک نہ ایک دن اساں لے آؤ ہی جانا ہے گا زمین دے ہیٹ آئی جانا ہے انہاں کا جنہیں مردی بندہ پرواز کر لے سمان نو چھو بھی لوے لیکن اکنا ایک دن ہے وہ پرندیاں دا بھی ٹھکانہ زمین ہی ہے اے حضرت انسان تیرا تا میرا ٹھکانہ بھی زمین ہی ہے اس زمین دے ہیٹ جانا ہے گا دسو نا ہون تیاری کنے کنے کر رکھی ہے آخرت دی فکر کتنے کنے کنے کیتی ہوئی ہے آخرت دی سوچ کتنے اپنے اندر پیدا کیتی ہوئی ہے کوئی ہے بندہ ساڑی سوچ ساڑی فکر ساڑا ذہن سب دنیا دی طرف ہے دنیا دے معاملات دنیا دیا خواہشات دنیا دیا رنگینیاں دے پیچھے دنیا دی جائیداد دے پیچھے اتنا کو مغن ہو گیا موت کو لگے